انا ونڈے شرینیاں پاؤں پاؤں اپنے آنو، جنہوں پوچھو میں جنتی، جنہوں پوچھو میں مسلمان، جنہوں پوچھو میں دین دا ٹھیکے دار، تے جدو کوئی کڑم گھر چا جن اول تے مکلاوے تے کم مک جاندا ہے، بس کڑی منڈا ہی آیا کرے کیوں کھیاوے جدے کر حیا نہیں او دے گھر چ دین محمد دے پترو، پھر تسی اتے چڑھ گئے جے انہاں نو ایک لا کے لیا تھلے کھتی چ رکھی، ذرا مینوں آواز آوے تھلے، چل بے دہتیا تھلے آ جا، تو گڑتی کنے دیتی سی پوچھ، اللہ جاندا ہے انہاں نکیاں نکیاں بالاں نو پتہ نہیں کنی انہاں کماں تے لا دیتا ہے۔ ذرا گل سنیا جی بڑی کی گسا نہ کری مکھن تے کر بھی لائے، میرے کڑے رکشے چل دے جڑے تو بہنا نہیں گھر، میں تبریک کر گلا بیلی ہوں بیبیاں تیاں نو کول با کے سویٹر انہاں دی جائز نالے اننے سکھاونے، ہن ماواں کول با کے فیس بک چلاوندیاں نال تیاں چلاوندیاں نال پتر چلاوندے نے، انہاں چوں پاویں دودھ ابل جاوے او منظور ہے، پر کھلوئی کھلوئی ذرا میں میسج پڑھ لواں ذرا۔ اللہ جاندا موٹر سائیکلاں دے پیچھے لکھیا ہے رولتے گئے ہیں پر چس بڑی آئی ہے ڈب کے مر جو ہے، دیکھو اللہ جاندا دے تیرے پیچھے رولتے گئے پر چس بڑی آئی ہے، یہ تو پھتر پہ باں تے نہ لکھیا ہوئے کسی لڑکی دا بلیٹ نال، اللہ نہ کرے جوانی جی تور جائے تے قبر چ جدو فرشتے آن کے آکھنا مر ربو کا، تے جدو باں ویکھنی ہونا آنا تے انٹرنیشنل بغیرتا ہے۔ بیٹا توجہ ہے، بلو کپڑے ادھر ویختیان کر، چھوڑ موبائل تو کی یہ جو کڑنا مان، دیکھو نا بزرگ حلان جلسے جب اگر ٹچ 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 لگی رہندے نے، اللہ انہوں تو کہہ دے جانو آئی ہے مسجد تے منڈے دی منگنی ہو جانی گلی چ، تو انہیں گلی نہ لنگنا کہ میری منگیتر دی منگنی، ایتھے میری منگیتر ہے تے میں نہیں لنگنا، تے ہون جنہ چر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں، ہون تے اگلے پاور بینک رکھ لے۔ توجہ میرے وال جوائیاں دی عزت کریا کرو، جیڑا پہلے دن کھانا کھوان دے نا مرن تک کوئی کھوایا کرو، اے جویں جوائی ماڑا پرانا ہوندا جائے نا پھر گوبھی تے گل آئی، ساڈا جوائی تے بڑا چنگا گوبھی کھا لیندا وا، ساڈا جوائی تے چنگا تے آپے